میں سب کجھ چھڈن لئی تیار ہاں، پر میری شرط ہے، میریاں اکھاں انھیاں تے کن بولے کر دیو، تاکہ میریاں اکھاں کسے تے ہوندا ہویا ظلم نہ دیکھ سکن۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی اک ہور فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے طاقتور۔ 25 جولائی 1988، وڈی عید دا وڈا تحفہ، بروز سوموار ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم طاقتور۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ تے اس فلم دی سب توں بہترین گل ایہہ ہے کہ اس فلم دے اندر سلطان راہی نے اک بڑا ہی پیارا گانا کیتا ہے اور اوہدے ایسا ڈانس پرفارمنس دتی ہے کہ کمال دا اوہناں سلطان راہی نے ڈانس کیتا ہے۔ اور دوسری گل ایہہ ہے کہ سلطان راہی نے اس فلم دے اندر ینگ ٹو اولڈ کردار ادا کیتا ہے، یعنی کہ پہلے جوان ہوندا ہے، اس توں بعد بڈھا ہو جاندا ہے۔ اور تیجی گل ایہہ ہے کہ سلطان راہی نوں اس فلم دے اندر شو پیس دے طور تے استعمال کیتا گیا ہے۔ ایہہ بیسک جیہڑا اس فلم دا ہیرو وے، اوہ جاوید حسن ہے۔ سلطان راہی نوں سٹارٹنگ ہی سلطان راہی آندا ہے اور اس توں بعد سلطان راہی جیل چلا جاندا ہے اور فلم دے کافی جیہڑا دورانیہ ہوندا ہے، جیہڑا عرصہ ہوندا ہے، اس دے اندر غائب ہوندا ہے اور آخر تے فیر جیہڑا نا جیل توں باہر آندا ہے اور چند اک سین ہن، اس توں بعد وائنڈ اپ ہو جاندا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ مظلوم دی فریاد نہ سن سکن۔ تے سلطان راہی نے اس فلم دے اندر ٹائٹل رول کیتا ہے، اوہدا نام اچھو ہوندا ہے اور اچھو اک بدمعاش ہوندا ہے۔ ممتاز نے اس فلم دے اندر ہیروئن دا کردار ادا کیتا ہے۔ پر چلے کتھے ہو جناب؟ تے ممتاز دا کوئی خاص کم نہیں ہے۔ تے ممتاز دا نام اس فلم وچ بلو ہوندا ہے۔ افضال احمد۔ جے اساں جیل دی سزا تینوں سدھے رستے تے لے۔ افضال احمد نے اس فلم دے اندر ماسٹر شریف دا کردار ادا کیتا ہے اور افضال وی ینگ ٹو اولڈ کردار وچ ہوندا ہے، یعنی کہ پہلے جوان ہوندا ہے، اس توں بعد بڈھا ہو جاندا ہے اور اوہ سلطان راہی دا بھنوئی ہوندا ہے اور افشاں قریشی دا خاوند ہوندا ہے۔ افشاں قریشی۔ تہانوں کی پتہ ہووے، پیر چیہو۔ افشاں قریشی نے اس فلم دے اندر سلطان راہی دی بھین دا کردار ادا کیتا ہے۔ طارق جاوید۔ ہر دکاندار مینوں آواز مار کے۔ طارق جاوید نے اس فلم دے اندر کامیڈی رول ہے اس دا، جیہڑا نا کم ہے اس فلم دے اندر، اس دا نام جیرو ہوندا ہے۔ چکوری۔ ترس گئیاں سن تیرے دیدار، پر تیرے تے متھے توں سیوڑ۔ چکوری نے اس فلم دے اندر بالی دا کردار ادا کیتا ہے اور چکوری دا وی کجھ خاص کم نہیں، اک ادھ گانا وے اور اس توں بعد چکوری وی غائب ہو جاندی ہے۔ الطاف خان۔ تیرا نتیجہ تے نہیں نکل رہیا، پر اج میرے یار ہیرے دی رہائی ہے۔ الطاف خان نے اس فلم دے اندر اکبر دا کردار ادا کیتا ہے اور حیرت انگیز طور تے الطاف خان اس فلم دا جیہڑا نا سیکنڈ ہیرو ہوندا ہے اور اوہدا جیہڑا پیئر ہے اوہ سنگیتا دے نال بنایا گیا ہے۔ سنگیتا۔ وے کپیا، میرے نال چار کلمے پڑھا لے۔ سنگیتا نے اس فلم دے اندر نوری دا کردار ادا کیتا ہے۔ اوہدا پیئر الطاف خان دے نال بنایا گیا اور سنگیتا دا وی اس فلم وچ کوئی خاص کم نہیں ہے۔ عالیہ۔ بدمعاش کسے گل دا ناں نہیں، اس غیرت دا ناں ہے ابا جی۔ عالیہ نے سلطان راہی دی بھانجی تے افضال احمد دی دھی دا کردار ادا کیتا ہے۔ اوہدا نام عابدہ ہوندا ہے اور عابدہ دا کجھ اچھا کم ہن، کجھ اچھے سین ہن جس دے اندر اوہنے پرفارمنس دا مظاہرہ کیتا ہے۔ ساون۔ دا لفظ ساڈی بدمعاشی دی کتاب وچ چھپیا ہی نہیں۔ ساون نے اس فلم دے اندر ماجو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک بدمعاش ہوندا ہے اور فلم دے دوران اوہ قتل ہو جاندا ہے۔ پرویز راہی، پرویز راہی دے اس فلم وچ دو چار سین ہن، کجھ خاص کم نہیں ہے۔ جاوید حسن۔ لعنت نہیں چلا گیا، تہاڈی معافی کو شرط چ ہے۔ جاوید حسن نے اس فلم دے اندر ہیرو دا کردار ادا کیتا ہے اور اوہدی جیہڑی جوڑی ہے اوہ ممتاز دے نال بنائی گئی ہے۔ اور بیسک ایہہ جیہڑی فلم ہے ایہہ جاوید حسن دی ہے اور سلطان راہی نوں شو پیس دے طور تے استعمال کیتا گیا ہے۔ ادیب نے اس فلم دے اندر انفارم کر دیو کہ اوہ مکان خالی۔ اک سیٹھ دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اس اک زمین دے پچھے ہوندا ہے اور ساری فلم جیہڑا نا زمین دے گرد گھومدی ہے۔ اور اس کہانی تے بے شمار فلماں بنیاں، بے شمار جیہڑا نا تساں فلماں ویکھیاں ہونیاں نیں۔ وسیم عباس نے اس فلم دے اندر راشد دا کردار ادا کیتا ہے۔ اینی جائیداد ہون دے باوجود۔ جیہڑا کہ ادیب دا پتر ہوندا ہے۔ اور وسیم عباس دا وی دو اک چار سین ہن، اس توں بعد پوری فلم وچ وسیم عباس وی غائب ہوندا ہے۔ سیما بیگم۔ زیادہ طاقتور ہے، میری عزت باپ دے رتبے کولوں۔ سیما بیگم نے اس فلم دے اندر وسیم عباس دی ماں تے ادیب دی بیوی دا کردار ادا کیتا اور اوہدا وی کوئی خاص کم نہیں، اک دو سین ہی ہن۔ اقبال درانی۔ ہو سکدا ہے پورے محلے نوں ڈران لئی۔ فلم وچ غنڈہ ہوندا ہے۔ جگی ملک۔ تے سانوں پرتی بدمعاشی وی دتی گئی۔ جگی ملک نے وی غنڈے دا کردار ادا کیتا ہے تے انور خان۔ نہیں سیٹھ صاحب، بدمعاش۔ انور خان دا وی اس فلم وچ کوئی خاص کم نہیں ہے۔ ایہہ جیہڑی فلم ہے جاوید حسن دی، اور جاوید حسن نے اس فلم دے اندر ہیرو دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام ہیرا ہوندا ہے۔ سلطان راہی نے اس فلم دے اندر اچھو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک بدمعاش ہوندا ہے، لیکن اوہ بدمعاش اصولاں دا ہوندا ہے۔ کوئی علاقے چ غلط کم ہوئے تے اچھو اوہ کم روکدا ہے اور لوک اوہنوں اچھا تے پولیس اوہنوں بدمعاش سمجھدی ہے۔ افشاں قریشی نے اس فلم دے اندر سلطان راہی دی بھین دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ افضال احمد ماسٹر شریف دی بیوی ہوندی ہے، اور انہاں دا اک پتر وی ہوندا ہے جس دا کردار چائلڈ سٹار نے ادا کیتا ہے۔ ایہہ سارے جیہڑے ہوندے نیں، ایہہ سارے سلطان راہی دے نال بہت پیار کردے نیں، پر افضال احمد ہوندا ہے، اوہ سلطان راہی دے نال نفرت کردا ہے کیونکہ اوہ اوہنوں بدمعاش سمجھدا ہے۔ جیسے کہ میں تہانوں پہلے دسیا، اس فلم دے اندر سلطان راہی نے اک گانا کیتا ہے اور اوہدے اندر بڑی ہی شاندار اور بڑی ہی زبردست ڈانس پرفارمنس the مظاہرہ کیتا ہے۔ تسی گانا ویکھو گے، تہانوں پتہ چلے گا کہ سلطان راہی جتھے ہور بہت سارے کم کر سکدا ہے، سلطان راہی نے ڈانس وی بڑا اچھا اس گانے دے اندر کیتا ہے۔ پیراں چ گھنگرو بنا کے ویکھ لے، او میرے پیراں۔ اور سلطان راہی جیہڑا ہوندا ہے، اوہ اچھو بدمعاش ہوندا ہے اور اوہ علاقے چ جتنے برے کم ہوندے نیں، اوہ روکدا ہے اور بہت سارے لوک اوہنوں پسند کردے نیں، بہت سارے نہیں پسند کردے۔ اوہدی جیہڑی دشمنی ہوندی ہے، اوہ ماجو دے نال ہوندی ہے تے ماجو دا کردار اداکار سامن نے ادا کیتا ہے۔ ماسٹر شریف دے گھر سالگرہ ہوندی ہے تے ماجو آندا ہے اور آ کے اوتھے حملہ آور ہوندا ہے اور اس حملے دے دوران اچھو جیہڑا ہوندا ہے، اوہ ماجو نوں تے اوہدے بہت سارے دوستاں نوں قتل کر دیندا ہے اور جیل چلا جاندا ہے۔ اس جرم دے اندر جیہڑا اوہدا بھانجا ہوندا ہے، اوہنوں وی پولیس گرفتار کر کے جیل ہی لے کے جاندی ہے۔ اس طرح کر کے سلطان راہی جیل دے اندر رہ جاندا ہے، اوہنوں عمر قید سزا ہو جاندی ہے اور جیہڑا ہیرا ہوندا ہے، اوہنوں 10 سال قید سزا ہوندی ہے اور ہیرا جدوں جیل توں باہر آندا ہے تے اوہ اک بدمعاش ہوندا وے اور کافی دفعہ جیل جاندا ہے، کافی دفعہ جیہڑا نا باہر آندا ہے اور ماسٹر شریف جیہڑا ہوندا ہے، اوہدے کولوں بڑا تنگ آندا ہے۔ اور ایہہ بیسک جیہڑی کہانی اک پلاٹ دا چکر، اک جگہ دا چکر ہے۔ تسی عام فلماں دیکھیا ہوئے گا کہ اک بستی ہوندی ہے، اوتھے جیہڑا سیٹھ ہوندا ہے، کوئی پلازہ بنانا چاہندا ہے، کوئی ایسی چیز بنانا چاہندا ہے اور اوہ جگہ خالی کرانا چاہندا ہے، پر اک اس علاقے دا بدمعاش ہوندا ہے جیہڑا اوہدے رستے دی دیوار بن جاندا ہے اور ایہی کردار اداکار جاوید حسن نے ادا کیتا ہے۔ ادیب جیہڑا ہوندا ہے، جدوں اوہنوں ہر طرف ناکامی ہوندی ہے، اوہ چال چلدا ہے اور چال دے ذریعے اوہدا جیہڑا پتر ہوندا ہے وسیم عباس، اوہدا رشتہ عابدہ دے نال کر دیندا ہے۔ عابدہ جیہڑی ہوندی ہے، اوہ بھانجی ہوندی ہے سلطان راہی دی، اور جدوں اوہ ویاہ کے گھر آندی ہے، ماسٹر شریف اوہنوں ملن جاندا ہے تے ادیب جیہڑا ہوندا ہے، ماسٹر شریف نوں بے عزت کر کے، دھکے مار کے کڈھ دیندا وے۔ اور عابدہ نوں وی کچھ دناں بعد عابدہ نوں واپس انہاں دے گھر بھیج دیندا ہے کہ جب تک ہیرا مینوں اوہ زمین نہیں قبضہ چھڑوا کے دے گا، میں تہاڈی دھی نوں اپنے گھر نہیں رکھاں گا۔ اس طرح کر کے عابدہ جدوں جاندی ہے تے ہیرا جیہڑا ہوندا ہے مجبور ہو جاندا ہے اور کافی دفعہ انہاں دی لڑائی ہوندی ہے۔ اور ایتھے جیہڑا نا سلطان راہی دی انٹری ہوندی ہے۔ سلطان راہی جیل دے اندر اپنی یادداشت کھو چکیا ہوندا ہے، کیونکہ جیلر جیہڑا ہوندا ہے اوہ تے قیدی حملہ کردا ہے اور اس دوران جیہڑا اچھو ہوندا ہے اپنی یادداشت کھو بیٹھدا ہے۔ اور اس طرح کر کے جدوں باقی قید اوہدی کمپلیٹ ہو جاندی ہے، مکمل ہو جاندی ہے، اوہ جیل توں باہر آندا ہے، پر اوہنوں اپنا ماضی یاد نہیں ہوندا۔ اوہدی ملاقات ادیب دے نال ہوندی ہے اور ادیب اوہنوں اپنے نال دوست بنا کے لے جاندا ہے اور اپنے گوداماں دی نگرانی واسطے اوہنوں رکھدا وے اور اوہنوں کہندا وے کہ توں ہیرے نوں تے عابدہ نوں چک کے لیانا ہے۔ اوہ جاندا ہے اور عابدہ نوں چکدا ہے۔ ماسٹر شریف اوہنوں پچھان لیندا ہے، پر جیہڑا سلطان راہی ہوندا ہے، اوہ کسے نوں نہیں پچھاندا۔ عابدہ نوں چک کے لیا آندا ہے اور جدوں عابدہ نوں چک کے لیا آندا ہے تے اوتھے جاوید حسن جیہڑا ہوندا ہے، انہاں دی قید وچ ہوندا ہے، اوتھے لڑ رہیا ہوندا ہے۔ اوہ جدوں اپنے مامے نوں دیکھدا ہے تے خوش ہو جاندا ہے، پر جیہڑا سلطان راہی ہوندا ہے، اوہ کسے نوں نہیں پچھاندا۔ اور ایتھے ہی جیہڑا اوہدا بھانجا ہیرا ہوندا ہے، اوہ پرانا گانا جیہڑا سلطان راہی نے گایا ہوندا ہے، اوہ گاندا ہے۔ اس طرح کر کے یادداشت واپس آ جاندی ہے، لڑائی ہوندی ہے اور اس لڑائی دے دوران سب توں مارن توں بعد جیہڑا اچھو ہوندا ہے، اوہ وی ماریا جاندا ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔